الحمد لله الذي هدانا إلى دار السلام برسالة من اختصه من بين الأنام بجوامع الحكم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله العظيم. وقال الله تعالى في كلامه المجيد: والطيبات للطيبين والطيبون للطيبات أولئك مبرؤون مما يقولون لهم مغفرة ورزق كريم. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: أنا خاتم النبيين لا نبي بعدي، أو كما قال عليه الصلاة والسلام. خير البنات زينب أصيبت فيها، أو كما قال عليه الصلاة والسلام. الفاطمة بضعة مني من آذاها فقد آذاني، أو كما قال عليه الصلاة والسلام. هما سيدا شباب أهل الجنة الحسن والحسين، أو كما قال عليه الصلاة والسلام. نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے، دن حشر دے بخشش لئی سرکار ضروری نے. جے تو اپنی بخشش چاہندا ہے، حب رکھ لے پنج تن دی. جے تو اپنی بخشش چاہندا ہے، حب رکھ لے پنج تن دی. پنج تن دی محبت لئی حق چار ضروری نے. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد
کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ برادران اسلام، آج 19 اگست 2022 وی محرم 1444 ہجری جمعۃ المبارک دے مقدس موقع تے اللہ رب العزت دی رحمت دا امیدوار ہو کے تہاڈے سامنے دین اسلام دی ترجمانی کرن دی جسارت رکھدا ہاں۔ سونے اللہ دی رحمت دا امیدوار ہو کے تساں دوستاں دی دعا دے صدقے نال اے تمنا رکھدا ہاں کہ اللہ مینوں حق اور سچ آکھن دی توفیق عطا فرمائے۔ پیارے بھائیو، بعض انسان ایسے عمل کرندے ہیں ساری زندگی گناہگار رہندے ہیں، لیکن کدی زندگی دے وچ ایک ایسا عمل ہو جاندا ہے اسے عمل دے صدقے اللہ اوندا بیڑا پار فرما دیندا ہے۔ بعض لوگ ایسے ہوندے ساری زندگی قرآن دیاں تلاوتاں، تہجداں، نمازاں، روزے، حجاں، لیکن دین دے متعلق انہاں کولوں کہ ایسا جملہ استعمال ہو ویندا ہے اللہ پاک اس کولوں ایمان بھی سلب کر لیندے۔ یہ میں گل کیتی کیوں ہے؟ یاد رکھو، اللہ تے ایمان رکھنا، اللہ دے نبیاں تے ایمان رکھنا، اللہ دے فرشتیاں تے ایمان رکھنا، اللہ دی آسمانی کتاباں تے ایمان رکھنا جویں ایمان دا حصہ ہے، اسی طرح اللہ دے نبی دے اصحاب اور اہل بیت نو صحیح معنیاں نال انہاں نو تسلیم کرنا اور دل وچ انہاں دا احترام کرنا، یہ بھی ایمان دا حصہ ہے۔ اگر اسی تھوڑا دیا تھڑک گئے، اللہ پاک نے ساڑی دنیا دی ساریاں عبادتاں ساڑے منہ تے مار دیونیاں۔ اس واسطے پیارے بھائیو، اسانوں انہاں گلاں تے زیادہ غور کرنا چاہیے۔ اج میری تقریر دا عنوان ہے خاندان نبوت۔ اگر اندہ دعا معنی ویکھیا جاوے نبی دے اہل بیت، خاندان نبوت ایک اردو دا لفظ ہے، اہل بیت عربی دا لفظ ہے، معنی دعا دا ہکو ہے۔ اہل دا مطلب ہوتا ہے والے، بیت مطلب گھر۔ اگر انہاں دعا حصیاں نو رلا چھوڑو معنی دی آپے سمجھ آ جاندی ہے نبی دے گھر والے۔ جے خاندان نبوت نو ویکھیا جاوے یہ بھی دو حصے ہیں کہ نبی دے خاندان، نبی دے گھر والے۔ دنیا جہان دے اندر کتنا وڈا ظلم ہے کہ نبی دے گھر دے جڑے افراد ہیں انہاں نو محدود کر چھوڑیا، بہت مختصر کر چھوڑیا۔ اندہ دعا معنی کہ ہے کہ باقی کوئی نہیں، حالانکہ
قرآن و احادیث دے وچ اگر ویکھیا جاوے جیڑی حضور دی امت ہے توحید والے ہیں ایمان والے ہیں اسی سارے حضور دی آل ہیں. میں اپنے کول گل نہیں پیا کریں دا. اللہ پاک نے قرآن پاک دے وچ خود فرمایا 22 سپارہ سورت الاحزاب اللہ پاک فرمائندے پین النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. اے ایمان آلیوں نبی دی جیڑیاں بیویاں ہیں او تواڈیاں ماواں ہیں. اتھے دو گلاں آئیاں. پہلی گل کیڑی آئیے او ایمان آلیوں. دوئی گل کیڑی آئیے کہ نبی دی جیڑی بیویاں ہیں ایمان آلیوں او تواڈیاں ماواں ہیں. اللہ نے قرآن چاکھیا آپ اندازہ لاؤ اگر اسی ہاں ایمان آلے تے اللہ پاک آدھے کہنوں پہن. سمجھ آندی پئی گل. اسی ہاں ایمان آلے اللہ پاک آدھے کہنوں پہن سانو آدھے پہن. او ایمان آلے ہو میں توانو آدھا پیاں وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ نبی دی جتنیاں بیویاں ہیں او تواڈیاں ماواں ہیں. میں ویکھو قرآن یوں ثابت کیتی بیٹھا. ہن نبی دی ساری بیویاں اساڈیاں ماواں تے روحانی طور تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اساڈے والد ہوئے کہ کوئی نہ. جیڑا ماں پیو ہوئے ان دی اولاد ان دی آل ہوندی ہے کہ نہیں. اگر خصوصیت نال ویکھیا جاوے نہیں نبی دی آل او ہوندی ہے جیڑے نبی دے دوترے ہوویں. تے پھر نبی دے دوترے صرف حسن تے حسین تے نہیں ہیں. اگر آکھیں نبی دی آل او ہوندی ہے جیڑی نبی دی دھیاں ہوویں. نبی دی دھیاں دے وچوں صرف بی بی فاطمہ تے نہیں ہے. سمجھ آندی پئی. دوبارہ پھر تمہید بنیندا پیاں گل سمجھا ہے. اگر آکھیں نہیں نبی دی آل نبی دے اہل بیت او ہوندن جیڑے نبی دے دوترے ہوویں نواسے ہوویں. تے نبی دے دوترے صرف حسن امام حسن تے حسین تا نہیں ہیں. نبی دے دوترے تا ہور بھی ہیں. اگر آکھن اہل بیت او ہوندن جیڑے نبی دی اولاد ہووے حقیقی. من نبی دی حقیقی اولاد صرف بی بی فاطمہ تا نہیں ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے حقیقی 3 بیٹے بھی ہیں حقیقی 4 بیٹیاں بھی ہیں. اگر آکھن اہل بیت ہوندن نبی دی جیڑے جوائی ہوویں من نبی دے جوائیاں چو صرف حضرت علی تا نہیں ہیں. نبی دے جوائیاں چو حضرت امام حسین بھی ہیں حضرت امام عثمان بھی ہیں جنہوں ذن الرین آکھیا جاندہ ہے. ذن الرین دا معنی کہ 2 نوراں آلہ. نبی نور ہے تا نبی دی بیٹیاں نور ہیں. تے عثمان 2 نوراں آلہ بنیا تائیں کہ 2 نوراں نال اس شادی کیتی. آج تقریر اوکھی تو نہیں لگ دی پئی گال سمجھ دے پئے ہو. میں آنا کہ اے جڑا دیرہ چھکیا گیا ہے نا اے جڑا کنگرہ لایا گیا ہے 5 تن دا اے کنگرہ ٹھیک نہیں ہے. اے کنگرہ میرے کو دلائل ہیں انجھے نہیں گال کریں دا بیٹھا. اے کنگرہ ٹھیک نہیں ہے. اس کنگرے نو تھوڑا جا وڈا کرو. اگر جوائی دے حساب نال حضرت علی نو لایا آندے ہو مر جوائی دے حساب نال حضرت عثمان غنی نو بھی لایا ہو. جوائی دے حساب نال
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا جڑا وڈا جوائی ہے جن دا نا قاسم ہے، حضرت بی بی خدیجۃ الکبریٰ دا سکا بھانجا ہے، اون بھی لایا ہو۔ اگر بیٹی دے حساب نال ویکھنا چاہندے ہو تو نبی دی دوسریاں 3 بیٹیاں بھی لایا ہو۔ اگر آل دے حساب نال ویکھنا چاہندے ہو من نبی دی جیڑی سکی اولاد ہے اونوں لایا ہو۔ سکی اولاد چکیڑے ہیں جناب قاسم ہیں، جن دے نام تے آپ صلی اللہ علیہ وسلم فرمائندے ہیں ابو القاسم، حضور دا ایک نام کیے ابو القاسم۔ حضرت علی دے والد دا کیا نام ہے؟ تھوڑا جو اچھی بولو، کیا نام ہے؟ حالانکہ ابو طالب نہیں ہے، سدیندے اسی کے ہیں ابو طالب، حالانکہ ابو طالب نام نہیں ہے۔ یہ تو گل سمجھو، ابو طالب سدیندے کیوں ہیں؟ ابو طالب دے 4 پتران، وڈے پتر دا نام طالب آئی، دوے پتر دا نام عقیل آئی، تیسرے پتر دا نام جعفر طیار آئی، چوتھے پتر دا نام خود حضرت علی آئی۔ سبحان اللہ۔ چونکہ وڈے پتر دا نام طالب آئی اس وجہ کر کے ابو طالب آکھیا جاندہ ہے، اصل نام ہے عبد مناف۔ اسی طرح آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دا اصل نام ہے محمد، سارے آکھو صلی اللہ علیہ وسلم۔ وڈے پتر دا نام ہے قاسم، جن دی وجہ کر کے آکھیا جاندہ ہے ابو القاسم۔ وڈے پتر دا نام قاسم ہے، دوسرے پتر دا نام طاہر طیب ہے، تیسرے پتر دا نام ابراہیم ہے۔ بچپن دے وچ تینوں فوت ہو گئے لیکن حقیقی بیٹے تو ہیں نا۔ سمجھ آئی کہ نہیں آئی؟ ہون میں تانوں تھوڑا جہا تفصیل نال سمجھاواں کہ نبی دے اہل بیت صرف 5 نہیں، نبی دے اہل بیت کافی سارے ہیں۔ سبحان اللہ۔ آج میں تانوں شمار کراؤں گا، گنتی کرو۔ ایک گل وچ ہور آ گئی ہے، وہ آدھے نہیں اسی او لیندے ہیں جنہاں دی پاکی دا ذکر قرآن چے۔ میں کہ اتھائیں جھلی جا، اگر یہ گل ہے جے سارا قرآن پڑھیا ہووی ہاں تو دویاں دا ذکر بھی قرآن چے۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ جے سارا قرآن پڑھیا ہووی ہاں دویاں دی پاکی دا ذکر بھی قرآن چے۔ او الگ بات ہے، اے آیت ہور موقع تے آئیے، اے آیت ہور موقع تے آئیے۔ سمجھ آئیے؟ میں جڑے اگو اشکالات ہیں میں او بھی نال انہاں دے جواب دیندا جا رہا۔ جو آکھن اگر اے اہل بیت دویاں بیٹیاں ہوندیاں تا اس چادر تلے او بھی آ جاویں ہاں، میں اگے بھی جواب دیتا ہے اگر وہ زندہ ہوندیاں تا آویں ہاں، وہ تا پہلے فوت ہو گئیاں، وہ تا پہلے انجے ہار جی میں حضرت علی دے بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دنال شادی ہوئی ہے تا سکے 3 پتر ہیں۔ پہلے پتر دا نام حسن ہے، دوے دا نام حسین ہے، تیسرے دا محسن ہے، لیکن 5 تن پاک جے کہیں گن دیں، پہلا گن دیں جناب محمد صلی اللہ علیہ وسلم، دعا گن دیں جناب حضرت علی، تیسرا گن دیں جناب بی بی فاطمہ الزہرا، چوتھا گن دیں جناب امام حسن، 5واں گن دیں جناب امام حسین۔ اگر یہ گل کرنی آئی تو انہوں آکھو حسن تے حسین تو بعد 3 پتر محسن آئی انہوں وچ کیوں نے شامل کیتا؟ سمجھ آمدی پئی؟ اون دا جواب کے دین دین کہ اس لئے او زندہ کوئی نہ، تے اسی بھی جواب دینے ہیں کہ دوسریاں 3 بیٹیاں بھی زندہ کوئی نہ ہوندیاں تا او بھی آمین ہاں۔ ہوں تو انہیں ایک حدیث سنائندہ پیا، توجہ کریا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث ہے، خیر البناتی زینب اصیبت فیہا، معنی سنو، خیر میں نہ بہتر،
خیر میں نا بہتر. بنات یہ مفرد ہے کہ جمع ہے؟ پڑھے لکھے بیٹھے ہو، جمع ہے. اگر ایک ہوندی تو بنت آکھنا آئی، لیکن کیا آکھیا ہے؟ بنات. ہون اکٹھا مانا کرو، خیر البناتی زینب، میری بیٹیاں چو بہتر لڑکی زینب ہے. یہ حضور دی حدیث ہے. اس حدیث نو چھپا دیتا گیا. کیوں؟ بی بی فاطمہ تو زہرا دی شان نہ گھٹ جاوے. بھائی انہاں دی شان بھی حضور دی وجہ کر کے تے اس بیٹی دی شان بھی تو حضور دی وجہ کر کے نا. حیرانگی ہے. اس بیٹی دی شان چھپا دیتی گئی ہے. آکھے سانو برداشت کوئی نہیں. وہ تسی مامے لگ دے ہو. تہاڈا دین نال تعلق ہے کتھے؟ کوئی ایک جگہ تے دسو جتھے تہاڈا دین نال تعلق ہوئے. نماز دا اجاڑا تساں کیتا، تراویاں دا اجاڑا تساں کیتا، روزیاں دا اجاڑا تساں کیتا، جنازے دا اجاڑا تساں کیتا، حج دی جگہ تے زواری تے تساں جاندے ہو. کوئی ایک پہلو دسو جتھے تساں ساڈے نال رلدے ہوو تے دین تہاڈا ہے کتھے؟ صرف اکھاں تے تھکا ملن نال تے روون نال تسی مظلوم بن گئے ہو تے جڑے دین دے اتے قربانیاں دے گئے نو ظالم بن گئے. مارکا گال نو سمجھو، توجہ کرو، غور کرو، فکر کرو. آج تو بعد اپنے ایتھے سینے تے مارنا نہیں بلکہ سینے تے ہاتھ رکھنا ہے. ہاتھ رکھ کے کیا آکھنا ہے؟ دین. پریشان ہو گئے ہو نا. اور دین ساڈا ہے. سبحان اللہ. ایتھے ہاتھ رکھو نا. کیا آکھنا ہے؟ دین ساڈا ہے. قرآن کہندا ہے ساڈا ہے تے دین ساڈا ہے نا. جنہاں دا قرآن ہے انہاں دا دین ہے، جنہاں دا دین ہے انہاں دا نبی ہے، جنہاں دا دین ہے انہاں دا صدیق ہے، جنہاں دا دین ہے انہاں دا عمر ہے، جنہاں دا دین ہے انہاں دا عثمان ہے، جنہاں دا عثمان ہے انہاں دا علی ہے. دین کہندا ہے ساڈا ہے. تساں کہسو اے بھی قرآن ہے، میں کہ اے بھی قرآن ہے. پڑھا قرآن. کیونکہ صحابہ دے وارث کون ہیں؟ من بھول گئے ہو. اسیاں ہیں. صحابہ دے وارث کون ہیں؟ اسیاں ہیں. تے اس لئے ایمان والے کون ہیں؟ جس لئے اللہ دی وحی آندی پئی آئی صحابہ ہیں. اس لئے ایمان والے کون ہیں؟ صحابہ ہیں. تے ہون صحابہ تا پردہ فرما گئے، اسی انہاں دے نقش قدم تے چل دے پہ. ہون ایمان والے کون ہیں؟ اسیاں ہیں. کیوں؟ جیڑے اعمال، جیڑیاں محبتاں، جیڑیاں نسبتاں، جیڑا تعلق صحابہ وچ آئی وہ تعلق ساڈے وچ ہے. وہ تعلق ساڈے وچ ہے. انہاں دا کوئی تعلق نہیں بندا. توجہ کر. ہن قرآن سنو. اللہ پاک نے قرآن پاک دے وچ خود ارشاد فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اللہ پاک نے بار بار قوم دا صیغہ استعمال کیتا ہے. قوم دا مطلب ہے تسی. قوم دا کیا مطلب ہے؟ تسی. اس لئے تسی تو مراد کون ہیں؟ صحابہ. تے ہون صحابہ دے وارث کون ہیں؟ اساں ہیں. سمجھ آئی کہ نہیں آئی؟ ہاں. تے من صحابہ ساڈے، دین بھی ساڈا، دین بھی ساڈا. اللہ پاک نے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اصحاب نو آکھیا الیوم اکملت لکم دینکم، آج دی دیوار تہاڈا دین مکمل ہو گیا ہے. کہندا دین صحابہ دا دین. آج دا دہاڑا تہاڈا دین مکمل ہو گیا ہے. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا.
ایتھے کھور گل پیا کریندا کچھ بندے اے آدن اے جیڑا اللہ پاک نے آکھیا ہے الیوم اکملت لکم دینکم آج دی دیوار تواڈا دین مکمل ہو گیا ہے اس تو مراد 5 تن پاکن میں کہ تھائیں جھلی ڈکی ٹھہر جا اسا قرآن کل پوچھنے ہیں اے آیت نازل کس ویلے ہوئی آئی جس ویلے قرآن نازل ہویا آیت نازل ہوئی آئی اگر موقع تے 5 تن پاکن من اس آیت تو مراد 5 تن پاکن اگر یہ آیت اس ویلے نازل ہوئی آئی جس ویلے کم و بیش 1,44,000 صحابہ سبحان اللہ اللہم یہ آیت کس لئے نازل ہوئی آئی حجت الوداع دے موقع تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم حج دا خطبہ پہ دین دے ہن 1.25 لاکھ صحابہ حج پڑھن واسطے احرام بننی کھلیان اس ویلے قرآن دی آیت نازل ہوئی آئی سبحان اللہ سمجھ آئی کہ نہیں آئی تھوڑی جی آواز بتا چھوڑو اس ویلے کیا ہویا قرآن دی آیت ہون اتھے سامنے مخاطب کون ہیں صحابہ کون ہیں سارے بولو کون ہیں صحابہ اللہ پاک صحابہ نو پیاد ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا فرمایا آج دی دیوار میں تواڈا دین مکمل کر چھوڑیا ہے اتممت علیکم نعمتی میں اپنی نعمتی مکمل کر چھوڑیے ورضیت لکم الاسلام دینا میں تواڈے واسطے دین اسلام نو پسند کر چھوڑیا ہے آؤں تھوڑا جیا اگاں چل دے جاویے اے دین صحابہ دا تے صحابہ اساڈے گویا کہ دین بھی اساڈا تے امام حسین کئی نو بچاون واسطے اتھے گیا نا دین نو سارے بولو کئی نو بچاون گیا نا دین نو او دین ساڈا ہے امام حسین بھی ساڈا ہے حضرت امام حسین بھی ساڈے ہیں تسا اپنے ترکے نو قابو کرو یارو تسی ولی وارث ہو وارث بنو پیو دی جداد دے وارث بن دے ہو بھامیں کچہری چڑھ جاؤ بوئیں بیچنی پوے اپنی جداد نہیں چھڑیں دے سجنوں جیڑی دین والی وراثت اللہ دے نبی کو ملی ہے اندے وارث بن جاؤ توجہ کر ہن ایک بندہ اٹھیا اوکے پیاد ہے کہ انہاں دی پاکی دا ذکر اللہ نے قرآن اچ کیتا ہے میں کہ تو سارا قرآن پڑھے ہاں تو تینوں پتہ لگ گیا اگر انہ دی پاکی دا ذکر اللہ پاک نے قرآن کیتا ہے کہندہ فرمایا کہ حضرت محمد مصطفیٰ دا جناب حضرت علی دا جناب حضرت بی بی فاطمہ دا جناب حضرت امام حسن دا جناب حضرت امام حسین دا اللہ دے نبی نے ایک چادر تنیے چادر تان کے اتے چادر پھیلائیے اللہ دا قرآن آیا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا کہ بے شک اللہ پاک ارادہ کریندا ہے یرید اللہ لیذہب عنکم الرجس کہ تواڈے کولو گندگی نو دور کریندا پیا ہے اللہ پاک انکم الرجس اہل البیت اے محمد دے گھر والے اے محمد دے اہل بیت اللہ تواڈے کولو گندگی نو دور پیا کریندا ہے ویطہرکم تطہیرا اللہ پاک تانوں پاک پیا کریندا ہے سجنا تینوں آیت نظر آ گئی ہے کہ اللہ پیا دے کہ اللہ نے تواڈے کولو گندگی نو دور کر چھوڑیا ہے اللہ نے توانوں پاک کر چھوڑیا ہے تینوں اے قرآن کیوں نہیں نظر آیا جناب والا 18واں سپارہ ہے سورت نور
نور ہے تینوں یہ آیت کیوں نہیں نظر آئی؟ اللہ پاک نے قرآن پاک دے وچ آپ ارشاد فرمایا یہ آیت نمبر 26 ہے سورت نور ہے 18واں سپارہ ہے اللہ پاک پیا فرمائندا ہے وَالطَّيِّبَاتُ لِلطَّيِّبِينَ وَالطَّيِّبُونَ لِلطَّيِّبَاتِ سبحان اللہ اتھے بھی لفظ طیب آیا ہے اتھے بھی لفظ طیب آیا ہے اتھے بھی لفظ پاک آیا ہے اتھے بھی لفظ پاک آیا ہے ہاں میں تینوں اتنا ضرور دسے سا مینوں اے دسو پہلے شادی حضرت علی دی ہوئی ہے بی بی فاطمہ نال یا پہلے شادی حضرت محمد مصطفیٰ دی ہوئی ہے بی بی عائشہ نال؟ اے آپ تو سا دسو پہلے شادی کہیں ہوئی ہے اللہ دے نبی دی بی بی عائشہ نال ہوئی ہے یا حضرت علی دی بی بی فاطمہ نال ہوئی ہے؟ پہلے کہیں دی شادی ہوئی ہے؟ سارے بولو پہلے شادی کہیں دی ہوئی ہے حضور پاک دی کہیں دے نال حضرت امی عائشہ تو صدیقہ نال شادی پہلے ہوئی ہے بعد حضرت علی دی شادی بی بی فاطمہ نال ہوئی ہے مینوں اے آکھن دے اے آیت انما یرید اللہ لیذہبا واقعتاً نازل ہوئی ہے بی بی فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا واسطے لیکن اے نہیں ہوئے دا اس تو پہلے آیت نازل ہوئی ہے بی بی حضرت عائشہ تو صدیقہ واسطے سبحان اللہ بے شک سمجھ آئی کہ نہیں آئی؟ وہ آیت پڑھدا ہے کہ اللہ نے انہاں دی پاکی دا ذکر کیتا ہے قرآن پاک وچ اے بھی آیت پڑھنا اللہ پاک نے انہاں دی پاکی دا ذکر کیتا ہے قرآن پاک وچ ایتھے اللہ پاک کے پیا فرمائندا توجہ کر اللہ پاک فرمائندا پیا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات کیا فرمایا خبیث عورتاں خبیث مرداں واسطے ہوندی ہیں خبیث مرد خبیث عورتاں واسطے ہوندے ہیں اگاں کہ فرمایا والطیبات للطیبین والطیبون للطیبات فرمایا پاک عورتاں پاک مرداں واسطے ہوندی ہیں پاک مرد پاک عورتاں واسطے ہوندے ہیں اتوں سانو مانا سمجھ آ گیا اے آیت دا شان نزول مصداق حضرت عائشہ تو صدیقہ ہے جسلے حضرت امی عائشہ تو صدیقہ رضی اللہ تعالی عنہا تے ظالمہ نے تہمت لائی آئی اللہ پاک نے حضرت عائشہ تو صدیقہ دی بریت دا اعلان کیتا ہے پاکی دا اعلان کیتا ہے عظمت دا اعلان کیتا ہے اللہ پاک نے انہاں دی صفائی دا اعلان کیتا صفائی دین دے ہوئے اللہ پاک نے کیا فرمایا میرے محبوب تینوں اے پتہ کوئی نہیں ہے کہ والطیبات للطیبین پاک عورتاں پاک مرداں واسطے ہوندی ہیں چونکہ تم ہی پاک ہیں اساں تیرے واسطے پاک عورتاں دا انتخاب کیتا ہے نعرہ تکبیر شان رسالت عظمت صحابہ شان امی عائشہ تو صدیقہ شان امی عائشہ تو صدیقہ او قرآن نظر آندا ہے اے قرآن نظر نہیں آندا سمجھ آئی کہ نہیں آئی؟ او سمجھ بھی آ رہی ہے سجنوں ایمان تازہ ہو رہا ہے کہ نہیں ہو رہا؟ اس واسطے گل کرن دا مقصد ہے کدی کوئی یہ یقین نہ کرے کہ صرف بی بی فاطمہ تو زہرا واسطے پاکی دی آیت آئی ہے باقیاں دی عظمت کوئی نہیں باقیاں دی شان کوئی نہیں باقیاں دا مرتبہ کوئی نہیں سجنا جی میں ایک موقع تے روزے دی فضیلت آئی ہے اس تو مراد اے کوئی نہیں کہ نماز دی فضیلت کوئی نہیں نماز دی فضیلت اپنی جگہ تے روزے دی فضیلت اپنی جگہ تے حج دی فضیلت اپنی جگہ تے جہاد دی فضیلت اپنی جگہ تے درود و سلام پڑھن دی فضیلت اپنی جگہ تے بھکھے نو کھواون دی فضیلت اپنی جگہ تے تسے نو پانی پیواون دی فضیلت اپنی جگہ تے روندے نو ہساون دی فضیلت اپنی جگہ تے ننگے نو کپڑا پواون دی فضیلت اپنی جگہ تے رٹھے نو مناون دی فضیلت اپنی جگہ تے روزے دار
نو روزہ افطار کراون دی فضیلت اپنی جگہ تے اللہ دے نبی نے ساریاں فضیلتاں دسیاں مختلف مقام تے من مینوں بھی آکھن دے جویں اللہ پاک نے نماز دی فضیلت دسی کسے ہور مقام تے اللہ نے روزے دی فضیلت دسی کسے ہور مقام تے جہاد دی فضیلت دسی کسے ہور مقام تے اس تو مراد اے نہیں کہ دین دیاں باقی فضیلتاں کوئی نہیں ہر دی فضیلت اپنی اپنی جگہ تے اسی طرح اللہ پاک نے حضرت فاطمہ الزہرا دی فضیلت دسی ہے اس آیت والے مقام دے وچ لیکن بی بی عائشہ صدیقہ دی فضیلت دسی ہے سورۃ نور والے مقام وچ سبحان اللہ اللہم صل اور سمجھ آندی پئی ہے کہ کوئی نہ اس انہاں دیاں فضیلتاں قرآن پاک وچن نبی دی 4 بیٹیاں دی فضیلتاں میرے نبی دی حدیث پاک وچن اللہ دے نبی پہ فرمائندن خیر البناتی زینب یہ حدیث عام کر دیو خیر البناتی زینب اصیبت فیہا میری بیٹیاں چو سارے نالو بہتر بیٹی زینب ہے جنہوں تکلیفاں میری وجہ کر کے آئیاں ہیں جنہوں تکلیفاں میری وجہ کر کے آئیاں یہ فضیلت کوئی نہیں اللہ دے نبی کسے صحابی واسطے گل کرن وہ فضیلت ہو سکتی ہے حضرت بلال واسطے گل کرن فضیلت ہو سکتی ہے حضرت سلمان فارسی واسطے گل کرن فضیلت ہو سکتی ہے اگر اللہ دے نبی حضرت بی بی زینب دی فضیلت بیان کرنے فضیلت ہی کوئی نہیں انہیں چھپایا گیا ہے اسے واسطے چھپایا گیا ہے چونکہ انہاں دے رشتے صحابہ نال ہوئے انہاں دے رشتے سارے بولو انہاں دے رشتے ٹائم بہت مختصر ہے حضرت توجہ کر میں گل کردہ جاواں مختصر ٹائم دے اندر آج میں تینوں دسنا چاہنا صرف 5 تن پاک نہیں میں آج 5 تن پاک دے کنگرے نو ہٹا کے اور بھی پاک لے آونا چاہنا توجہ کر توجہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم صرف پاک نہیں بلکہ جڑے انہاں دے نال لگ جاویں او بھی پاک تینوں ایک اور مثال دیندا جاواں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک صحابی دے گھر آئے انہاں کھانا کھادا کھانا کھاون تو بعد انہاں اپنے ہاتھ صاف کیتے ایک کندوری دے نال توجہ ہے انہاں اپنے ہاتھ صاف کیتے ایک کندوری دے نال کندوری صحابی نے جوڑ کے رکھ لئی آخر کپڑا ہومن دے ناتے او کندوری خراب ہو گئی میلی ہو گئی جس لئے کندوری میلی ہو گئی صحابہ دے دل وچ پیار کتنا ہے صحابہ دے دل وچ مٹھاس کتنا ہے صحابی نے اس کندوری نو دھوتا نہیں ہے بلکہ اس کندوری نو چاہ کے تندور بلدے دے وچ سٹ چھوڑے آئے ویکھن والے نے آکھیا کیڑا نقصان چکیتے ہی بلدے تندور دے وچ کندوری نو سٹ چھوڑے ہی کپڑے نو بال چھوڑے ہی ایک کیوں ساڑے ہی لیکن صحابی چپ رہے کچھ دیر تو بعد اس صحابی نے کندوری نو بیر کڈے آئے میل ختم ہو گئی ہے کندوری نمی نکل آئی ہے انہاں کیا ایک کیتے یہ تاسی نمی گل ویکھیے صحابی پیا دن ایک دیوار اللہ دے نبی میرے گھر مہمان بنے آن میں ہاتھ صاف کرن واسطے کندوری پیش کیتی آئی انہاں نے اپنے ہاتھ صاف کیتے ہیں اے کندوری جدن بھی میلی ہوندی ہے اینو میں دھوندا کوئی نہیں کیونکہ میرا ایمان ہے میرے نبی نال جڑا ٹچ ہو جاوے اونوں کوئی آگ کچھ نہیں آدی میں تندوری نو اس کندوری نو تندور دے وچ سٹ چھڑنا میل تک کچیل ختم ہو جاندی ہے لیکن اس کندوری نو کچھ نہیں ہوندا سجنا جڑا کپڑا میرے نبی نال ٹچ ہو جاوے اس کپڑے نو آگ کچھ نہیں آدی جیڑا صحابی ٹچ ہو جاوے انہوں جہنم دی آگ کے آکھنا ہے سمجھ آئی کہ نہیں آئی توجہ کر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیا 4 بیٹیاں کتنیاں اللہ پاک نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن بہت جگہ تے میں دی تشریح کر چکے ہیں صرف بس معنی ہی دسنا توجہ کر اللہ پاک پہ فرمائندے یا ایھا النبی اے نبی میں تینوں
ایک گل پیا کرے نا جی اللہ حکم فرماؤ فرمایا کلی ازواجی کا آگ چا اپنی بیویاں نو و بناتی کا آگ چا اپنی بیٹیاں نو و نساء المؤمنین آگ چا مسلمان عورتاں نو اللہ پاک نے بیویاں دا الگ ذکر کیتا ہے اللہ پاک نے بیٹیاں دا الگ ذکر کیتا اللہ پاک نے مسلمان عورتاں دا الگ ذکر کیتا سجنا اگر میرے نبی دی ایک بیٹی ہوندی اللہ بنات دا ذکر نہ کریندا اللہ فرماندا و بنتی کا آگ اپنی ایک بیٹی نو چونکہ اللہ نو بھی پتہ ہی میرے نبی دی 4 بیٹیاں اس وجہ کر کے اللہ پاک نے میرے نبی واسطے 4 دسی جمع دسی کا استعمال کیتا ہے تاکہ پتہ چل جاوے عربی والے کول پوچھ جمع دسی کا 2 تو بعد جتنے اعداد ہومن جمع دسی کا استعمال کیتا جاندا ہے تو 2 تو بعد میرے نبی دی بیٹیاں 4 بیٹیاں میرے نبی دیاں اس واسطے اللہ پاک نے جمع دسی کا استعمال کیتا ہن تینوں حدیث سناواں اللہ دے نبی نے فرمایا خیر البناتی زینب اصیبت فیا ساری بیٹیاں جو بہتر بیٹی میری زینب ہے یہ نو تکلیفاں میری وجہ کر کے آئیاں اتھوں ہی اللہ دے نبی دی حدیث تو پتہ پیا چلتا ہے زینب میرے نبی دی حقیقی بیٹی ہے اگر میرے نبی دی حقیقی بیٹی نہ ہوندی اللہ دے نبی ہیں جے کدی نہ آکھ دے حضرت توجہ کر گل کرندا جاواں جناب زینب دا رشتہ حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا بھانجا جیندا نام قاسم ہے اون دے نال شادی ہوئی ہے اللہ پاک نے انہاں نو 2 بیٹے اور ایک بیٹی عطا کیتی ہے ایک بیٹی جیندا نام امامہ ہے اے میرے نبی دی نواسی لگی میرے نبی دی 2 لگی کہ کوئی نہ لگی کیونکہ زینب میرے نبی دی بیٹی ہے تے ان دی اولاد میرے نبی انہاں دے کے بن گئے نانا پاک بن گئے نا حضرت توجہ کر میں گل کردا جاواں اللہ پاک نے 2 بیٹے عطا کیتے ایک بیٹے دا نام علی ہے ایک بیٹا نام رکھن تو پہلے فوت ہو گیا ہے اے 2 بیٹے ایک بیٹی ہے جس دا نام امامہ ہے اے 2 بیٹے اور ایک بیٹی انہاں دا نانا پاک میرا نبی ہے اے بھی پنجتن پاک کے داخل کرنا اگر تعداد گننا چاہیں تا گندا اے 2 بیٹے میرے نبی دے نواسے ایک بیٹی میرے نبی دی نواسی ہے میرے نبی دی دوسری بیٹی دا نام جناب رقیہ ہے انہاں دی شادی جناب حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے نال ہوئی اللہ پاک نے ایک بیٹا عطا کیتا جندا نام عبداللہ ہے اے عبداللہ بھی میرے نبی دا نواسا ہے ہن دو ایک نواسی تے 3 نواسے ہو گئے اللہ پاک نے حضرت کلثوم دا حکم فرمایا جس لے رقیہ دا انتقال ہوئے اللہ پاک نے فرمایا میرا نبی اپنی تیسری بیٹی کلثوم دا رشتہ عثمان غنی نال کر چھوڑو عثمان غنی نال جس لے رشتہ ہویا اس تو بعد انہیں جو اولاد کوئی نہیں ہوئی اللہ با حکم آیا فرمایا میرا نبی اپنی چوتھی بیٹی دا رشتہ حضرت علی نال کر چھوڑو اللہ پاک نے تو اولاد دیتی ہے پہلے اللہ پاک نے ایک لڑکی دیتی جس لڑکی دا نام زینب ہے ایک زینب دے وچوں لڑکی پیدا ہوئی آئی جیندا نام امامہ آئی ایک اس کلثوم دے وچوں جناب فاطمہ الزہرا دے وچوں ایک لڑکی پیدا ہوئی جیندا نام او سمجھ آندی پئی نے دوبارہ سمجھو پہلی بیٹی دی کتنی اولاد آئی 2 بیٹے تے ایک دوسری بیٹی وچوں صرف ایک بیٹا پیدا ہویا ہن بیٹے کتنے ہو گئے بیٹیاں کتنی ہو گئیاں ایک بیٹی تیسری بیٹی کی اولاد کوئی نہیں ہوئی چوتھی بیٹی دا نام فاطمہ الزہرا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی شادی ہوئی اللہ نے انہاں نو اولاد دیتی 3 بیٹیاں دیتیاں کتنیاں ایک بیٹی دا نام زینب ہے ایک بیٹی دا نام رقیہ ہے ایک بیٹی دا نام کلثوم ہے اے زینب رقیہ کلثوم اوے حضرت امام حسین دیاں بھیناں ہن جیڑی کربلا وچ وی نال گئیاں ہن سبحان اللہ تو سادیو رشتے کوئی نہیں حضرت امام حسین دی وڈی بہن دا نام کی ہے بی بی زینب او مجلس چ تے سن دے رہندے ہو زینب دا نام کوئی نہیں سن دے دوسری بیٹی دا نام کی ہے رقیہ تیسری بیٹی دا نام کلثوم
اے کربلا دے وچ کلثوم بی بی گئی ہے، اے کلثوم کربلا دے وچ تے گئی کھلیے، کدی غور کیتے ہی کلثوم دے خامن دا نام کی ہے؟ کلثوم دے خامن دا نام جناب عمر فاروق ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سمجھ آئی کہ نہیں آئی؟ ہون توجہ کر، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وڈی بیٹی بچو 2 بیٹے اور 1 بیٹی، دوسری بیٹی بچو صرف 1 بیٹا، بیٹے کتنے ہو گئے؟ 3، بیٹیاں کتنی ہو گئی ہیں؟ 1 بیٹی، اور اسی طرح چوتھی بیٹی چو اللہ پاک نے 3 بیٹیاں عطا کیتیاں، اے ہن کتنی بیٹیاں ہو گئیاں؟ 4، اے 4 نواسیاں ہو گئیاں۔ پھر اللہ پاک نے 1 بیٹا عطا کیتا جن دا نام ہے حسن، پھر 1 بیٹا عطا کیتا جن دا نام ہے حسین، پھر 1 بیٹا عطا کیتا جن دا نام ہے محسن۔ اے 3 بیٹے ہو گئے، اور اسی طرح 2 4 3 ہو گئے، 1 بی بی زینب بچو 2، اور حضرت عثمان غنی دی اولاد چوں 1، بی بی رقیہ چوں، یہ کتنے ہو گئے؟ 4۔ سمجھ آ رہی کوئی نہیں آ رہی ہے تو تھوڑی توجہ کرو، دوبارہ پھر دسدا پیاں۔ حضرت زینب دی اولاد جو بیٹے کتنے ہوئے؟ 2۔ حضرت عثمان غنی دی شادی بی بی رقیہ نال ہوئی، بیٹے کتنے ہوئے؟ 1۔ یہ کتنے ہو گئے؟ 3۔ تے حضرت علی دی شادی بی بی فاطمہ نال ہوئی، یہ بیٹے کتنے ہو گئے؟ 3۔ تے 3 کتنے ہو گئے؟ 6۔ تو اور حضرت علی دی شادی حضرت فاطمہ نال ہوئی، بیٹیاں کتنیاں؟ 3۔ اور حضرت قاسم دی شادی جناب کہیں دے نال ہوئی؟ زینب دے نال، اتھو 1 بیٹی ہوئی جن دا نام امامہ ہے، او بیٹی تے 3 بیٹیاں، نواسیاں کتنی ہو گئیاں؟ 4 نواسیاں میرے نبی دیاں، اور اسی طرح 6 نواسے میرے نبی دے۔ اگر نواسا حسین پاک ہو سکتا ہے، کیوں کہ نواسا ہے، من حسن بھی پاک ہے، کیوں نواسا ہے، من حسین بھی پاک ہے، کیوں نواسا ہے، من مینوں آکھن دے جناب امامہ بھی پاک ہے، کیوں نواسی ہے، امامہ دا بھرا علی پاک ہے کیونکہ نواسا ہے، اور امامہ دا دعا بھرا جیڑا فوت ہویا نام نہیں رکھیا گیا وہ بھی پاک ہے کیونکہ نواسا ہے، اور حضرت عثمان غنی دا بیٹا جس لئے شادی جناب رقیہ نال ہوئی ہے، عبداللہ پیدا ہویا، میرے نبی دا نواسا ہے، وہ بھی پاک ہے کیونکہ نواسا ہے۔ اور تو تا 5 تن پاک گنی ودائیں، میں تا نبی دی بیٹیاں نو ویکھاں انہاں دی تعداد 4 ہے، میں نبی دے بیٹیاں نو ویکھاں انہاں دی تعداد 3 ہے، جمع کیتی آؤ جمع۔ میرے نبی دی بیٹیاں دی تعداد کتنی ہے؟ اور بیٹیاں دی تعداد میں تو پہلے دس چکے ہاں، وڈی بیٹی دا نام زینب، دوسری دا نام رقیہ، تیسری دا نام کلثوم، چوتھی دا نام بی بی فاطمہ الزہرا۔ میرے نبی دی حقیقی 3 بیٹے، وڈے بیٹے دا نام قاسم ہے، دوسرے بیٹے دا نام طاہر طیب ہے، تیسرے بیٹے دا نام جناب ابراہیم ہے، اے بھی میرے نبی دی حقیقی اولاد ہے۔ اے 3 تے 4 بیٹیاں کتنے؟ 7۔ اگاں گن دے آؤ، میرے نبی دے نواسے کتنے ہیں؟ 6 تے 7 تے 6 اچھی اچھی بولو 13 تے من نواسیاں 4 ہون گن رلاؤ کھان 13 تے 4 17 13 تے 4 17 ہون اگاں چل دے آؤ۔ اگر حضرت علی جوائی ہومن دے ناتے اے 5 تن پاک آ سکتے ہیں تے من وڈی بیٹی دا جڑا خامن دے جن دا نام قاسم ہے او 5 تن پاک جوائی ہومن دے ناتے کیوں نہیں آ سکتا؟ اگے کتنے گنی بیٹھے آئے؟ 17 ہون اس قاسم نو شامل کر 18 من حضرت عثمان نو شامل کر وہ بھی جوائی ہے 19۔ سمجھ آئی کہ نہیں آئی؟ کتنے؟ 19۔ ہون میرے نبی دی بیویاں نو شامل کر انہاں دی تعداد 11، انہاں دی تعداد 11۔ ہون کتنے ہو گئے؟ 30۔ تے تو 5 دا رٹا لائی ودا ہے کملیا 30 نو مان۔ سبحان اللہ۔ اور سمجھ آئی کہ نہیں آئی؟ یہ سارا میرے نبی دا گھرانہ ہے، سارا گھرانہ پاک ہے۔ نعرہ تکبیر، شان رسالت، عظمت صحابہ، سارے تن پاک، سارے تن، سارے تن۔ اور سمجھ آئی کہ نہیں آئی؟
سارا گھرانہ پاک ہے، سارے دا ذکر قرآن چایا ہے، تو اکھے سے کتھے آیا ہے؟ میں تینوں پہلے مثال دے چھوڑیے، جی میں نماز دا حکم الگ جگہ تے آیا ہے، روزے دی فضیلت الگ جگہ تے آئیے، زکاة دی فضیلت الگ جگہ تے آئیے، ایندہ معنی اے نہیں کہ روزے دی فضیلت آئیے باقی باتاں دی فضیلت کوئی نہیں، روزے دی فضیلت دا اپنا مقام ہے، نماز دی فضیلت دا اپنا مقام ہے، جہاد دی فضیلت دا اپنا مقام ہے۔ سجنا مینوں آکھن دے نبی دی بیویاں دی فضیلت دا اپنا مقام ہے، نبی دے بیٹیاں دی فضیلت دا اپنا مقام ہے، نبی دی بیٹیاں دی فضیلت دا اپنا مقام ہے، نبی دے جوائیاں دی فضیلت دا اپنا مقام ہے، نبی دے نواسیاں دی فضیلت دا اپنا مقام ہے، نبی دی نواسیاں دی فضیلت دا اپنا مقام ہے، نبی دے اصحاب دی فضیلت دا اپنا مقام ہے، نبی دی آل بیت دی فضیلت دا اپنا مقام ہے۔ قاری ابراہیم مدوی صاحب ماشاءاللہ۔ او سمجھ آئی کہ کوئی نہ، اس واسطے اسی تانے ہیں کہ صرف 5 تن پاک نہیں سارے پاک ہیں، بے شک صرف 5 تن پاک نہیں، سارے بولو، صرف 5 تن پاک نہیں، سارے بولو، صرف 5 تن پاک نہیں، سارے پاک ہیں۔ میرے نبی دا ابو بکر بھی پاک ہے، میرے نبی دا عمر بھی پاک ہے، میرے نبی دا عثمان بھی پاک ہے، میرے نبی دا علی بھی پاک ہے، میرے نبی دا طلحہ زبیر بھی پاک ہے، میرے نبی دا سلمان فارس جو آمن والا بھی پاک ہے، میرے نبی دا بلال حبشی بھی پاک ہے۔ آتے نو ایک اور گال کردہ جاواں، دہاڑے قیامت دے جنتیاں نے جس لے جنت جاونا ہے نا، اللہ پاک نے اپنی قدرت نال ایک جمعے دا دہاڑا بھی کھاونا ہے۔ جمعے دے دہاڑے اسا اپنے گھران دے وچوں نکل کے ایک جگہ تے جمع ہو جاونا ہے۔ اللہ پاک فرمائسن، او میرے بندیوں تسا جنت آتا گئے ہو، پر اے دسو دنیا دے وچ جس لے راندے ہائے، نبیاں کولو سن دے ہائے، صحابہ کولو سن دے ہائے، اولیاء کولو سن دے ہائے، غوث کتب عبداللہ کولو سن دے ہائے، علماء کولو سن دے ہائے کہ جنت دے وچ شرابن طہورا ہو سی، جنت دے وچ ماکھی دی نہر ہو سی، اور جنت دے وچ مٹھے پانی دی نہر ہو سی، جنت دے وچ دودھ دی نہر ہو سی، وانہار من لبن لم یتغیر طعمہ وانہار من خمر لذت للشاربین وانہار من عسل مصفا۔ جنت دے وچ نہرا ہو سن، جنت دے وچ ایڈے وڈے وڈے مکان ہو سن، جنت دے وچ پھلاں دے درخت ہو سن، اے سارا کچھ فضیلتاں تسا سن دے آئے ہو، تانوں ملیاں کہ نہ ملیاں؟ جنتی اکھے سن انجا کو کہ اساں اکسائیں، سبحان اللہ، اساں اکسائیں، اللہ حق بجانب ہو گئی ہیں، او چیزاں واقعتاً مل گئی ہیں۔ اللہ پاک فرمائسن اجے ایک شے باقی ہے، یا اللہ کیڑی شے باقی ہے؟ فرمایا میں نہ دسیندا، ونجو اپنے عالمہ کو لو جا کے پوچھو، سبحان اللہ، سبحان اللہ، میں نہ دسیندا۔ عالمہ کو اللہ فرمائسن حدیث پاک ہے، سبحان اللہ، نہ ہووے میں تیرا مجرم ہاں۔ اللہ پاک فرمائسن میں نہیں دسیندا، ونجو جنہ کو لو جمعہ پڑھ دیا ہے انہ کو لو جا کے پوچھو۔ سبحان اللہ، ایک کس واسطے؟ اس واسطے دسیا گیا ہے کہ اللہ انہاں دا ترا ودھا ہوئے، اللہ دس ہوئے کہ انہاں دا کیڑا میرے ہاں مقام ہے۔ سبحان اللہ، مولانا عبدالکریم ندیم صاحب بیان کریں دیاں پہ ایو تشریح کریں دیاں فرمائندے پیان جنہ کو لو جمعہ پڑھ دے ہو انہاں کو لو تو انہوں وینا پوسی۔ سبحان اللہ، من اگلی گال انہیں بڑی عجیب دسی، انہاں کیا جنہ کو جمعہ پڑھ دے ہو تسی انہاں کو لو جاسو میں تو انہوں اجو پیا دسیں دا۔ آذرہ توجہ کر، اللہ پاک فرمائے سے جاؤ اپنے عالمہ کو لو، جس لئے لوگ اپنے علماء کو لو آسن، علماء کو لو پوچھیں کہ او کیڑی شائع حجے باقی ہے جیڑی جنت دی لذت ود کے ہے، جنت دے مکانہ دی لذت ود کے ہے، جنت دی ہوران دی لذت ود کے ہے، جنت دے اناران دی لذت ود کے ہے، جنت دے کوٹھیں دی لذت ود کے ہے، جنت دے سکون والی لذت ود کے ہے۔ او کیڑی لذت ہے؟ او کیڑی لذت ہے؟ علماء کھیسن او لذت اے ہے کہ اللہ پاک کھیسن آج میں تواڈے تے راضی ہاں،
سبحان جنتیاں نو اللہ جنت جا کے کھیسی کہ آج میں تواڈے تے اور سارے بولو آج میں تواڈے تے راضی ہاں اور توجہ کر میں اللہ پاک دے قرآن چوں پیانا اپنے کولو گل نہیں پیا کریندا اللہ پاک تینوں تے مینوں تے جنت جا کے کھیسن میں تواڈے تے راضی ہاں واہ ابو بکر میں تیری جتی نو سلام کیوں نہ پیش کراں واہ عمر میں تیری عظمت نو سلام کیوں نہ پیش کراں واہ عثمان میں تیری عظمت نو سلام کیوں نہ پیش کراں واہ علی میں تیری عظمت نو سلام کیوں نہ پیش کراں اور میرے نبی دے صحابہ میں تواڈی عظمت نو سلامی کیوں نہ پیش کراں اور تین تے مینوں اللہ پاک جنت جا کے کھیسن کہ میں تواڈے راضی ہاں لیکن اللہ نے قرآن دنیا فرما چھوڑیا رضی اللہ عنہم ورضوا عن اور میرے نبی دے اصحاب میں تواڈے تے راضی تساں میرے تے راضی ہو رضی اللہ عنہم رضی اللہ ہو سارے بولو رضی اللہ ہو جنہاں نو اللہ زبان دیتی او تاکھو رضی اللہ ہو عنہم ورضوا عن اللہ پہ آتا ہے او محمد اصحاب ودے ہو مدینے دی گلیاں میں ٹر دے ودے ہو میرے نبی نال ٹر دے او بیٹھے ہو بازاراں دے وچ او بیٹھے ہو گلیاں دے وچ بیٹھے ہو گھراں دے وچ لیکن میں اعلان پیا کرے نا میں تواڈے تے راضی تساں میرے تے راضی سجنا جنت خدا دنیا دے وچ سرٹیفکیٹ دے کے اعلان پیا کریندا ہے اساں کملے کون ہونے ہیں انہاں دیاں بدگمانیاں کریے اسی کملے کون ہونے ہیں انہاں دے اتے مختلف گلاں کریے اسے کملے کون ہونے ہیں انہاں دی شان کمی لایا ویے اسی کملے کون ہونے ہیں انہاں دی بے ادبی کریے انہاں دے بارے اے گل کریے فلانا فلانا لڑ پیائی او کملیا یاد رکھ اگر حضرت عثمان دے بارے حضرت عمر دے بارے صدیق اکبر دے بارے کسے اور صحابی دے بارے حضرت امیر معاویہ دے بارے حضرت ابو سفیان دے بارے حضرت بی بی عائشہ الصدیقہ دے بارے نبی دے صحابہ دے بارے نبی دی بنات دے بارے نبی دی ازواج دے بارے اگر ذرت بدگمانی لایا سے اللہ تیری نمازاں تیرے منہ تے مار چھڑے سی اللہ تیری ریاستاں تیرے منہ تے مار چھڑے سی اللہ تیری حجاں تیرے منہ تے مار چھڑے سی اللہ پاک فرمائی سن اسجاد بھجا تیری عبادتیاں تیری ریاضت دیاں تیرے روزے دیاں تیری ثقافتاں دیاں مینوں کوئی لوڑا کوئی نہیں او کملیا تو تاریخ دا سارا لے کے انہاں دیاں گلاں ودا کرے نہ اے نہ یا ویکھیا کہ میں اللہ نے ایڈے اہل ہن تے میں اللہ نے انہاں نو نبی دا ساتھی بنایا ہے سمجھ آئی کہ نہیں آئی وہ ایڈے اہل ہن ایڈے شان والے ہن ایڈی عظمت والے ہن او تو تا پتر نو پایا کھجوراں بھی لے کے دیونی ہوویں ٹوکرے وچ چون چون کے دینا ہے پرتالیاں مار کے دینا ہے پا کھجوراں لینی ہوویں 20 سے دا ٹوکرا سارا پرتا کے رکھ چھوڑنا ہے اللہ پہ آدھے میں نبی نو جیڑے اصحاب دیتے ہیں انجے نہیں دے چھوڑے میں پوری خلقت دے ٹوکرے وچ چون کے دیتے ہیں میں پوری خلقت دے ٹوکرے وچوں آخری گل مکیندا پیاں توجہ کر میں پوری خلقت دے ٹوکرے وچوں چون کے دیتے ہیں او تو کیوں چننا ہے تو آنا مینوں پوتر پیارا ہے اللہ پیادا میں چننا کہ مینوں نبی پیارا ہے اللہ پیادا میں چننا مینوں نبی پیارا ہے اللہ پیادا میں اگر گنتی پوری کرنی ہوندی میں مکے تے مدینے چ پوری کر لئی ہوئے ہاں میں زید نو یمن چ آون کوئی نہ دیونا سبحان اللہ میں سلمان نو فارس چ کوئی نہ آون دیونا میں بلال نو حبشے چ کوئی نہ آون دیونا او میں بھی تے چنیا ہے میں چنیا تے حبشے چ بلال نو چن لیا ہے میں چنیا تے زید نو یمن چ چن لیا ہے میں چنیا تے سلمان نو فارس چ چن لیا ہے اللہ پہ آدھا جی میں تو چننا ہے بازار چ لگا بینا ہے وڈے وڈے تھان پین تو چن کے کپڑا لینا ہے وڈیاں وڈیاں جتیاں پائیں چن کے جتی لینا ہے ٹوپیاں کتنیاں پائیں چن کے ٹوپی لینا ہے اوے عورتاں دے وچوں چن کے عورت لینا ہے اوے اللہ پہ آدھا تو دنیا وچ ایک ایک شے لینی ہوے پورے بازار دی چھانٹی کرنا ہے کیوں کہ تینوں اپنی ذات پیاری ہے تینوں اپنی شے پیاری ہے اللہ پہ آدھا مینوں مصطفیٰ پیارا ہے مینوں کون پیارا ہے مصطفیٰ پیارا ہے اس واسطے سجنوں آج دل دے وچ تہیا کرو کہ آج تو بعد
کدی ساری زندگی نبی دے اصحاب تے اہل بیت دے بارے غلط گمانی نہ کرسائیں، غلط گلاں نہ سنسائیں، جتھے گل ہوندی پئی ہووے اتھے اٹھی ویسائیں، اور جیڑا کریندا پئی ہووے اون دے نال تعلقات ختم کر چھڑسائیں۔ تہیہ کریندو کہ کوئی نہ، میرا ہاں چٹھارو فرشتے بیٹھے لکھ دین، انہوں اپنا ہاتھ وکھا چھوڑو، سارے ہاتھ کھڑا کرو، نعرہ تکبیر، شان رسالت، شان رسالت، شان صحابہ، شان آل بیت، خلفائے راشدین، خلافت راستہ، گونج نہیں آئی، خلافت راستہ، خلافت راستہ، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔